امریکی صدر ٹرمپ کہندے نیں معاہدہ مرحلہ وار تے منظم طریقے نال نافذ کیتا جائے گا۔ حماس دے غیر مسلح ہوندیاں ہی اسرائیلی فوج غزہ توں نکل جائے گی۔ معاہدہ غزہ وچ نویں فلسطینی حکومت دے قیام ول اہم قدم ہے۔ غزہ دی ذمہ داری نویں فلسطینی فورس سنبھالے گی۔ بین الاقوامی استحکام فورس فلسطینی پولیس نال مل کے کم کرے گی۔ کوئٹہ دے نواحی علاقے اسپین کاریز وچ کوئلے دی کان بیٹھ گئی۔ جاں بحق کان کناں دی تعداد 26 ہو گئی۔ لاشاں کڈھ لتیاں گئیاں۔ دوجیاں دی لاش لئی امدادی کارروائی جاری۔ وفاقی وزیر امیر مقام دا حادثے اتے دکھ دا اظہار۔ گورنر تے وزیراعلیٰ بلوچستان نال ٹیلیفونک رابطہ۔ براڈ پیک اتے 10 کوہ پیماواں نال رابطہ منقطع ہو گیا۔ الپائن کلب دے مطابق کوہ پیما دنیا دی 12ویں بلند ترین چوٹی براڈ پیک سر کرن the mission اتے سن۔ برفانی تودہ ڈگن دے بعد کوہ پیماواں نال رابطہ نہیں ہو پایا۔ نیپال دے معروف کوہ پیما مانس دائی دی سربراہی وچ کوہ پیما مشن اتے روانہ ہوئے۔ عمان، چین تے امریکی کوہ پیما وی لاپتہ۔ لاپتہ کوہ پیماواں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے ملکی ترقی لئی نویں انتظامی یونٹس نوں ناگزیر قرار دے دتا۔ کاکروچاں دے اکٹھے ہون توں پہلاں نظام ٹھیک کرن دا مشورہ۔ اکانومک سمٹ نال خطاب وچ آکھیا۔ ایڈمنسٹریٹو یونٹس آکھیا، صوبے جو وی ناں دیو، سانوں اوہناں ول جانا پئے گا۔ جدوں تک سارے نال نہیں بیٹھن گے، ملک ایویں چلدا رہوے گا۔ جیہڑے سسٹم which اسیں رہ رہے ہاں، ایہہ تباہ ہو چکیا ہے۔ اسیں سمجھنا ہے نوجواناں نوں ماہانہ 2-4 ہزار یا لیپ ٹاپس دے کے خوش کراں گے، انج نہیں ہے۔ ایہہ کاکروچ جے اکٹھے ہو گئے تے ہر چیز نوں الٹ دین گے۔ بلاول بھٹو زرداری دی نون لیگ نوں کھلی وارننگ، مینڈیٹ چوری کرن اتے تخت الٹن دی دھمکی، پی ٹی I ول ہتھ ودھا دتا۔ الیکشن کمیشن آزاد کشمیر اتے شدید تحفظات، اپنے آپ نوں شیر دے شکار دا ماہر وی قرار دے دتا۔ مظفرآباد وچ جلسے نال خطاب وچ پچھیا، الیکشن کمشنر آزاد کشمیر دا اے یا نون لیگ دا؟ فیصلہ کرنا پئے گا۔ آزاد کشمیر دا مفاد اہم ہے یا نون لیگ دا ذاتی مفاد؟ نون لیگ نوں خبردار کردے آکھیا، چوری کیتے دا ماریا تے گارنٹی ہے وفاق وچ الٹی گنتی شروع ہو جائے گی۔ مینڈیٹ چوری کیتا تے تہاڈا تختہ الٹا دیواں گا۔ ایہہ حکومت اپنی مدت ہر صورت پوری کرے گی۔ صدارتی نظام دی گل نہیں کر رہیا۔ میں وفاقی وزیر داخلہ ای رہواں گا، وزیر خارجہ نہیں بنیا جا رہیا۔ وزیر داخلہ محسن نقوی دی غیر رسمی گل بات۔ آکھیا، فیلڈ مارشل نے بار بار آکھیا، جمہوریت نوں ڈی ریل نہیں ہون دیواں گے۔ نظام نوں بہترین بنان لئی ساریاں سیاسی جماعتاں نوں اکٹھا ہونا پئے گا۔ پٹرولیم مصنوعات فیر مہنگی، پٹرول 1 روپے 9 پیسے، ڈیزل 2 روپے 42 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 336 روپے 15 پیسے فی لیٹر مقرر۔ فی لیٹر ڈیزل 393 روپے 4 پیسے دا ہو گیا۔ امریکی سینیٹ وچ ایران دے خلاف جنگ روکن دی قرارداد مسترد۔ قرارداد دے حق وچ 49 ووٹ پئے، مخالفت وچ 50 ووٹ نکلے۔ تن ریپبلکن سینیٹرز نے ڈیموکریٹس دے نال مل کے قرارداد دے حق وچ ووٹ دتا۔ اک ڈیموکریٹ سینیٹر نے قرارداد مسترد کرن وچ ریپبلکنز دا ساتھ دتا۔ سعودی عرب دا کثیر القومی بحری دفاعی اتحاد دے قیام دا اعلان۔ سعودی وزارت دفاع دی میزبانی وچ برادر تے دوست ملکاں نے تے یورپی یونین دا اہم اجلاس۔ جاری اعلامیہ دے مطابق اجلاس وچ یورپی یونین دے نمائندہ وفد سمیت 43 ملکاں دے اعلیٰ حکام دی شرکت۔ شرکا دا بحری آمد و رفت دی حفاظت، عالمی سپلائی چین دے استحکام اتے زور۔ کراچی وچ یونیورسٹی روڈ نیپا چورنگی دے نیڑے واٹر ٹینکر دی موٹر سائیکل نوں ٹکر، تن بندے زخمی۔ مشتعل بندیاں نے ٹینکر نوں اگ لا دتی۔ حادثے دا ذمہ دار ڈرائیور موقع توں نس گیا۔ دورہ ویسٹ انڈیز وچ پاکستان کرکٹ ٹیم نوں دھچکا۔ شان مسعود زخمی ہون دی وجہ نال دوجے ٹیسٹ میچ توں باہر۔ پہلے ٹیسٹ دے دوران کھبے ہتھ دی انگل زخمی ہوئی۔ انگلینڈ دے خلاف پہلے ٹیسٹ وچ شراکت، فیصلہ صحتیابی نال مشروط۔